السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم إلا تنصروا وقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا اللہ احکم الحاکمین دی حمد و ثناء بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و محترم اج دے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پہلے خلیفہ آپ دے ہم سفر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی شان اور عظمت دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ حضرات پاک پیغمبر علیہ السلام دے سارے صحابہ عزت والے، عظمت والے، شان مقام والے، او صحابہ اکرام جنہاں اپنی زندگی دی اندر امام کائنات علیہ السلام دی زیارتہ فرمائیا۔ وہ کتنے خوش نصیب صحابہ کہ جنہاں نے پاک پیغمبر علیہ السلام دی صحبت اختیار فرمائی ہے۔ آپ دے پیچھے نمازاں پڑھنے والے صحابہ آپ دی زبان نبوت وچوں رب العالمین دے قرآن دیاں تلاوتاں سنن والے صحابہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، جس شخص نے ایمان دی حالت اندر مینوں دیکھ لیا، پھر ایمان دی حالت وچ ہی اس تے موت آ گئی، تو اللہ رب العالمین اس بندے نو جنت عطا فرمائے گا اور جہنم تو اللہ محفوظ فرما لے گا۔
وہ کتنے نصیباں والے صحابہ جو پاک پیغمبر دی زیارت کر کے ایمان دی حالت اندر زندگی گزارنے والے، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ میرے صحابہ نو مندہ نہ بولیا جے۔ صحابہ دی شان اتنی ہے، فرمایا کہ میرا صحابی ایک مٹھ اللہ دی راہ دے اندر جوں خرچ کرے اور اس تو بعد آن والے اود پہاڑ جنہ سونا بھی خرچ کرن تے صحابی دے اس مقام اور مرتبے نو پھر بھی نہیں پہنچ سکدے۔ تو حضرات، انہاں سارے صحابہ اکرام دے وچوں سب تو اعلیٰ اگر کوئی ہستی ہے تو جناب حضرت ابو بکر کہو رضی اللہ تعالی عنہ نے انبیاء علیہم السلام دی جماعت تو بعد اگر کائنات دی اندر سب تو زیادہ شان مقام اور مرتبہ ہے تو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے شروع تو محبت اور پیار کرن والے، آپ دے نال عقیدت رکھن والے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ او خوش نصیب انسان نے کہ جنہاں نے پہلے پہل میرے محبوب پیغمبر تے ایمان لے آندہ، آپ دی تصدیق کرنے والے، آپ دے نبوت نو مننے والے اور پہلے ایمان لے آن والا میرے نبی دا پیارا یار حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ پھر حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اسلام دی اندر آگے اسلام دی خاطر آمینہ دلال علیہ السلام دی خاطر بڑیاں تکلیفاں برداشت کی دیاں، بڑے بڑے دکھ آئے تو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے میرے محبوب پیغمبر دا ساتھ نہیں چھڑیا۔ ہر مقام تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال نظر آنگے۔ تو حضرات توجہ فرمانا، اللہ رب العالمین فرماندے نے والسابقون السابقون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔
پہلے ایمان لے آن والے، ایمان اندر سبقت اختیار کرنے والے، والسابقون الاولون من المہاجرین، او میرے محبوب پیغمبر دے ساتھی حضرت ابو بکر پہلے ایمان لے آن والے پھر ہجرت بھی کرنے والے، اللہ رب العالمین فرماندے نے تے اینا لوگاں دے نال اچھا سلوک کرنے والے، اینا مہاجرین نو جگہ دین والے انصار، رب العالمین فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اینا سارے عبد میرا رب راضی ہو گیا اور اے اپنے رب تے راضی نے۔ حضرات حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ جدو اسلام قبول کر لیا، کچھ وقت گزریا نا، اجے چند ہی لوگ مسلمان ہوئے، تھوڑے ہی لوگاں نے کلمہ پڑھے ہے، لیکن دل دے اندر جذبہ بڑھا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بہادر بڑے سن، شجاع بڑے سن، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نو عرض کر دے رہندے، اللہ دے محبوب پیغمبر جی اے دعوت جیڑی تسی دے رہے ہو، ان دا اعلان لوگاں دے سامنے کھلے میدان کر دئیے، تے میرے آقا فرماندے ابو بکر اجے مسلمان تھوڑے نے، پیارے ابو بکر اجے ویلا نہیں آیا۔ حضرت ابو بکر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ایک کہیں دے ہی رہندے، عرضہ کر دے ہی رہندے، محبوبہ اسلام دی دعوت آلے اعلان کریے، لوگاں دے سامنے اسلام دا چرچا کریے، تے میرے آقا نے ایک دن اجازت دے دیتی ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مکے دے اندر نام رب دی توحید دا اعلان فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام دے پیغام نو لوگاں تک پہنچایا، بس اے اعلان کرن دی دیر تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو مکے دے کافر مشرکہ نے مارنا شروع کر دیتا ہے، اور لوگوں اے دین ساڑھے تک ایمیں نہیں پہنچیا، اسلام ساڑھے تک آسانی نال تے نہیں پہنچیا، دین اسلام ساڑھے تک پہنچی ہے تے صحابہ دی محنت نال، دین اسلام ساڑھے تک پہنچے ہے صحابہ دی قربانی دے نال، آوے کنیاں قربانیاں دیتیاں نے نبی پاک دے صحابہ نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو اس دعوت دی وجہ نال مار پہ رہی ہے، حضرات پتائے لگیا دین اسلام دی دعوت دین دیا، میرے پیغمبر نو بھی ماریا جا رہا ہے، میرے پیغمبر دے نال حضرت ابو بکر نو بھی ماریا جا رہا ہے، جیڑے او دو چند لوگ مسلمان ہوئے سننا انہاں نو بھی ماریا جا رہا ہے، انی مار پئی ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مکے دے بازار اندر بے ہوش ہو کے ڈگ جاندے نے، ایک کافر ٹھڈے مار رہنے، میرے نبی دے یار غار ابو بکر نو، میرے پیارے صدیق
اکبر دے چہرے تے مارے جا رہے آئے حتیٰ کہ جسم مبارک جڑا حضرت ابو بکر دا لہو لہان ہو جاندہ ہے آپ بے ہوش ہو کے گر جاندے نے انہاں دی اماں جان نو پتہ چلیا ماں اپنے بیٹے ابو بکر دی خریت دا حال پتہ کرنا دیا نے ویکھے آئے تے بیٹا بے ہوش پہ آئے اللہ اللہ ماں پانی لے کے ہم دیئے میرے بیٹے ابو بکر دن بھر دا پیاسا ہے بھکھا ہے میرے پیارے بیٹے ذرا ہوش آئیے تے ماں اپنے بیٹے نو کہن لگیاں نے بیٹے لے پانی پی لے واہ ابو بکر میں تیری نبی نال محبت تو صدقے جاواں تو آڈے پیار تو قربان جاواں ذرا ہوش آئیے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہم اپنی اماں جان کہہ لگے اے میری اماں جان پانی پیچھے کر لو مینو اے تے دسو میرے نبی دا کی حال ہے میرے آقا دا کی حال ہے ماں دیئے بیٹا جن دی وجہ تو اینیاں مارا پیانے جن دی وجہ تو اینیاں مشکل آئیانے اجے بھی دائی نام لیندے جا رہے ہو آخر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا دار ارقم دے اندر نے آپ نو دسیا جاندہ ہے اللہ دے نبی دار ارقم دے اندر آقا تشریف فرمانے ماں نال تے چل دے نا دار ارقم دے اندر پہنچ دینے انج میرے پاک پیغمبر نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو ہم دے کے آئے میں صدقے جاواں میرے آقا نے نا ابو بکر نو اپنے سینے نال لا لیا آقا نے سینے نال لگایا پیارے کی حال ہے ابو بکر کی حال ہے آمدے نے اللہ دے نبی میں تے خریت نالا تو ہڈا کی حال ہے حضرات بتائے لگیا محبت امنی ہے حضرت ابو بکر نو میرے پاک نبی دے نال اپنے زخم دی پرواہ نہیں اے مارن دی پرواہ کوئی نہیں پیاس دی پرواہ نہیں کر رہا بھوک دی پرواہ نہیں کر رہا جدوں اللہ دے پاک پیغمبر دیاں زیارتاں کر لیاں نے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آمدے نے سونیاں میں تو انو ویکھ لیا میرے سارے دکھی مک گانے میرے سیاریاں میریاں تکلیفائی ختم ہو گئی آنے حضرات کون حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر ایک دن حرم پاک دے اندر آقا نماز پڑھ رہنے تے نماز پڑھ دیا ایک کافر بے ایمان انج اٹھ دائے عقبہ بن ابی معیط بے ایمان انج اٹھ دے میرے پاک نبی دے گل پاک دے اندر چادر پاکے اس چادر نو وٹ دینے شروع کر دیندہ ہے او لوگو ذرا سوچو تے صحیح نا میں نماز پڑھا تے تو ویک کے خوش ہو جائے تو نماز پڑھے تے میں ویک کے خوش ہو جاوا آج مساجد دے اندر عبادت کرن والا عبادت کر دے انہوں کوئی فکر نہیں عبادت کرن والا مسجد اندر عبادت کر دے انہوں کوئی خطرہ نہیں لیکن وہ بھی تے دور اپنی آنکھاں دے سامنے لے آؤ جدو امام کائنات میرے محبوب پیغمبر حرم
حرم پاک اندر امن والی جگہ دے اندر آقا نماز پڑھ دے میرے پاک پیغمبر دے نماز پڑھ دیاں کافر نے گل دے اندر چادر پائیے وٹ دینے شروع کر دیندہ ہے وٹ چاڑ دا جاندہ ہے میرے آقا نو تکلیف شروع جاندی ہے ادھر پیارے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی نظر پہ گئی ہے ویکھیا کہ دشمن نبی پاک دا آپ نو تکلیف دے رہے ہیں آپ نو دکھ پہنچا رہے ہیں ان اتنے بہادر نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو پرواہ نہیں کی تھی اگے ود دینے اس کافر نو تکا دے لگ پیندے نے تے نال فرما دینے اتک تلون رجلن اتک تلون رجلن ان یقول ربی اللہ اس بندے نو مار رہے ہو نالے تکے دے رہنے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نالے اس دشمن نو میرے نبی دے ویری نو نالے تکے دے رہنے جرت تے بہادری دے نال فرمان دے جا رہنے اتقتلون رجلن ان یقول ربی اللہ اس بندے نو مار رہے ہو جیڑا تو انو رب وال بلا رہے ہیں اور ظالمہ تو انو رب دی دعوت دین والا تسی انو مار رہے ہو پرواہ نہیں کی تھی میرے محبوب پیغمبر علیہ السلام تو انہ کافر دشمنہ نو دور فرمایا حضرات حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بڑے بہادر تے بڑے دلیر سر اور پھر میرے پاک پیغمبر دے نال ایمان تو بعد قدم قدم دے میرے نبی دے نال چلنے والے اویخ لو میں تے کہا کرنا اور صحابہ صاحب بڑے بڑے مہاجر صحابہ تینوں نظر آنگے پر ایک قسمت دی گل ہے کوئی مکی و ہجرت کر کے تنہا مدینے وال جا رہے ہیں کوئی مکی و ہجرت کر کے اپنے بچے نال مدینے جا رہے ہیں کوئی مکی و ہجرت اسلام دی خاطر فرما کے اپنی بیوی نال مدینے جا رہے ہیں واہ ابو بکر میں تو آٹی شان تے عظمت تو صدقے جاواں اور تو انو اس موقع تے بھی رب نے ساتھ دیتا ہے تے میرے محمد تا ساتھ دیتا ہے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا جدوں کافرہ ظلم دی اخیر کر دیتے نا صحابہ تے ظلم دی اخیر کی تے میرے آقا رب دے حکم نال انہوں اجازت دیم دینے یسرب چلے جاؤ صحابہ مدینے وال ہجرت کر کے آ رہے نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نو عرض کر دینے محبوبہ میرے واسطے کی آڈر ہے آقا میں نو بھی اجازت دے میں بھی ہجرت کر کے مدینے جاوا آقا فرمان دینے ابو بکر جے ٹھہر جاؤ ابو بکر ٹھہر جاؤ حضرات پھر ایک دن امم جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے دوپہر دا ویلا ہے اللہ دے پاک پیغمبر ساڑھے گھر وال تشریف لے آئے انہیں اجازتاں رب والوں مل گئیاں نے میرے محبوب نبی
نبی نو بھی ہجرت دیاں اجازت مل گئیاں نے۔ کیوں اجازت مل گئیاں؟ ادھر مکے والیاں نے میرے پاک نبی نو مارن دا منصوبہ بنا لیا ہے، آپ نو قتل کرن دا ارادہ کر لیا ہے۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ انہاں منصوبہ بنایا میرے نبی نو قتل کرن دا، میرے پیغمبر نو ختم کرن دا، کافران نے پروگرام بنا لیا۔ اور لوگو جنوں رب بچائے انہوں کوئی مار نہیں سکتا۔ حضرت ابو بکر دے کاروال دوپہر دا ٹائم اما جی عائشہ فرماندیاں نے اللہ اللہ دے پاک نبی کدے پہلے اس ٹائم ساڑے گھر تشریف نہیں لے آئے، آج دوپہر دے وقت آقا ساڑے گھر وال تشریف لے آئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نال ملاقاتاں ہو جاندیاں نے۔ آقا فرماندے نے ابو بکر میں علیحدگی وچ تیرے نال گل کرنی ہے۔ آقا نو اندر لے گئے، گھر لے گئے، محبوبہ اپنے جی نے تے میرے آقا فرمان لگے اے ابو بکر رب والوں میں نو ہجرت دی اجازت مل گئی ہے، آرڈر آگئے میں ہجرت کرا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا میرے واسطے کی آرڈر ہے؟ محبوبہ میرے واسطے کی حکم ہے؟ اور لوگوں یاد رکھو نا میرے نبی دے بڑے بڑے زندگی دے سفر آئے نے، پر دو بڑے تاریخی سفر نے۔ ایک سفر معراج دے، دوجا سفر ہجرت دا ہے۔ اور یہ دو بڑے تاریخی سفر نے۔ معراج دے سفر دا ساتھی رب نے جناب جبریل نو بنایا ہے۔ اللہ میں تیری شان تو صدقے جاواں جیڑا معراج دے سفر دا فرشتہ رب نے ساتھی بنایا ہے، انہوں سارے فرشتیاں دا سردار بنا چھڑے ہے، جنہوں میرے پاک پیغمبر دے ہجرت دے سفر دا ساتھی بنایا ہے، انہوں سارے لوگاں دا سردار بنا دیتا ہے۔ آندے نے سونیا میرے واسطے آرڈر کی ہے تے آقا فرماندے نے اے ابو بکر بیاریا اس سفر دا تو میرا ساتھی ہوئے گا، تو میرے نال ہی جانا تیاریاں کر لے۔ اللہ اللہ ان خوشیاں بڑیاں نے کہ نبی دا ساتھ ملن لگے ہے تے حضرت ابو بکر جدو آ گل سن دینے تے رون لگ پیندے نے، اکھاں دے آنسو نکلے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں نو اس تو پہلے نہیں سی پتا، میں تے سمجھ دی سا بندہ او تو روندہ ہے جدو کوئی غم آمدہ ہے، جدو کوئی پریشانی آمدی ہے، بندے نو دکھ پہنچ دے بندہ تد روندہ ہے۔ لیکن آج میں نو پتہ لگی ہے جدو میرا باپ خوشی دے نال اکھاں دے آنسو گرائے تے میں نو پتہ لگیا کہ خوشی نال بھی آنسو نکل دینے۔ حضرت ابو بکر دے آنسو خوشی دینے، میں نبی دے نال اے سفر دے ہجرت کرنی ہے۔ حضرات رات دا وقت ہے، میرے پاک
پیغمبر حضرت ابو بکر دوویں ہی ساتھی اتوں نکل پیندے نے ان دشمن دا خطرہ بڑا ہے دشمن انہاں دے سر دی انہاں دا سر قلم کرن واسطے اپنی پوری تیاری دے اندر اس رات نبی دے بستر تے حضرت علی لیٹ گئے میرے نبی دی چادر حضرت علی نے اوپر لئیے ادھر میرے پاک نبی دے نال نبی دا یار غار حضرت ابو بکر اس سفر دا رفیق بن گیا اس سفر دے ساتھی بن گئے اوے سارا کرانا ہے ابو بکر دا سارا کرانا میرے نبی دا خاتم میرے نبی دیا خدمت کرن والا اللہ اللہ بیٹیاں نے سامان تیار کیتا جدوں مکیوں نکلے میرے نبی نے نال ابو بکر چل دے جا رہے نے غار سور تے پہنچ دے نے او دوستو اونا لوکانوں پتا ہے اونا ویرانوں پتا ہے جنہاں رب نے مکے لے جانا نصیب کیتا غار سور بڑی بلندی تے غار بڑی بلندی والی غار اج دا جوال اگر اس غار تے چڑھنا چاہندا ہے بڑے سال لے کے بار بار رک کے ٹھہر ٹھہر کے پانی پی پی کے اس غار دی بلندی ول جاندا ہے حالانکہ اس غار تے جان واسطے رستہ بھی بنے ہے جدوں میرے ابو بکر نبی نو نال لگے اس غار دی بلندی ول گئے ادو اس طرح دا رستہ بھی ہموار کوئی نہیں او لوگوں کلے نہیں گئے میرے ابو بکر نے نبی نو کندھیاں تے چکے آئے میرے نبی نو کندھیاں تے چک گئے غار سور دیاں بلندیاں تے چڑھ دے جا رہے نے جدوں غار تے چڑھے نا تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا ذرا اتے ٹھہر جاؤ اے غار بڑی برا فکر ویکھ لے ابو بکر نو میرے مصطفیٰ دا کتنا او سچی محبت ہے نا سچا پیار تے عقیدت ہے سونیا تسی اتے رک جاؤ ذرا ٹھہر جاؤ میں غار اندر جا کے ذرا جائزہ لواں اندر دے حالات ویکھ کے آواں کدھرے کوئی دشمن نہ چھپیا ہوئے میرے آقا بار ٹھہر جاندے نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو اپنی جان دا فکر نہیں اور لوگوں فکر کی دے آمین عبد لال دی جان دا فکر ہے مصطفیٰ دی ذات دا فکر ہے اپنے فکر کوئی نہیں تے پرواہ کوئی نہیں آقا بار ٹھہر گئے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ غار دی اندر جاندے نے چار چفیرے وے گیا غار اندر پرانی غار ان دے اندر سوراخ نظر آئے میرے نبی دے یار حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنی چادر اتاری ان دے نال غار نو پہلے صاف کیتا پھر چادر دے ٹکڑے کر کے نا چادر پھاڑ کے زار دے سوراخ بند کر لگ پہ چادر مک جاندی ہے لیکن زار دے سوراخ اجے ختم نہیں ہوئے دو خوراک باقی نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر نو آندے نے عرضاں کر دے نے سونیا اندر تشریف لے آؤ میرے آقا بھی غار میں چلے گئے اب ایک انداز کیسا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اپنے دو میں پیر جڑے نے جنہ سوراخاں وچ کپڑا پانو نہیں ملیا انہاں سوراخاں دے اندر میرے نبی دے پیارے یار حضرت ابو بکر نے اپنے دو میں پیر دے دیتے نے پیروں دیاں ڈیاں سوراخاں وچ دے
دتیاں میرے آقا دا سر مبارک حضرت ابو بکر اپنی گودی وچ رکھ دینے او لوگو حضرت ابو بکر میرے نبی دا سہرا بھی ہے میرا نبی ابو بکر دا داماد بھی ہے اللہ اللہ وہ سما کیسا وہ بہار کیسی ہے گود میرے صدیق دی ہے سر میرے مصطفیٰ دا ہے وہ ایک کرامنا ہی بڑا اللہ کدرے گود معاشہ دی ہے سر میرے مصطفیٰ دا ہے کدرے گود باپ دی ہے سر میرے آقا دا ہے کدرے صدیق دی بیٹی عائشہ دی گود ہے سر میرے پاک پیغمبر دا ہے اماں جا حضرت ابو بکر نے میرے نبی نو اپنی گود اندر سر رکھے آئے آقا سو جم دینے او دوستا میں توانو بڑی محبت پیار نال پوچھنا ہوا ہم دینے یار لوگ حضرت ابو بکر نبی دا دشمن سی نبی دا مخالف سی میرے نبی دا ویری سی او دشمن دی گود وچ کدے نیند پیندی دشمن تو تے بندہ ڈر دے دشمن نو اپنے نال لے کے کوئی نہیں توڑدا تے پھر دشمن دے گھر اندر او نیند کیویں پے سکدی ہے دشمن دی گود اندر آرام دی نیند نہیں پے سکدی ظالموں اے دشمنیاں تسی پائیا نے انہاں دا تے پیار بڑا میرے پیارے نبی نے ابو بکر نال محبتاں کر دے حضرت ابو بکر میرے آقا نال پیار تے محبت کر دے انج میرے آقا سو گئے نیند آ جاندی ہے تھوڑی دیر گزری ہے نا تے میرے پیارے ابو بکر دے اس سوراخ وچوں پیر تے کوئی موزی جانور ڈنگ مار رہا ہے او ڈنگ مار دائے تکلیف بڑی ہے تکلیف بڑی پہنچ رہی ہے پرواہ ابو بکر میں تواڈی محبت تو صدقے جاواں ان دی تکلیف برداشت کر لئی ہے حضرت ابو بکر اپنا پیر پیچھے نہیں کر رہے اپنے جسم نو حرکت نہیں دے رہا کیوں نہیں دین دے میرا نبی ستا ہے میرے نبی دی نیند وچ خلل نہ پیدا ہو جائے ڈنگ مارن والا مار دا گیا ڈنگ مارن والا مار دا گیا ابو بکر ڈنگ صحیح جا رہا ہے اور لاجی پتہ لگنا ڈنگ مارن والا او جتدا ہے یا ڈنگ محبت دی نبی دی محبت اندر کھان والا جتدا ہے ڈنگ مارن والا نہیں جت سکیا او لوگو جتیا ہے میرے محمد دی محبت اندر تو ابو بکر صدیق جتیا ہے حرکت نہیں کی تھی لیکن اکھان دے وچوں بے ساختہ تکلیف دی وجہ نال آنسو نکلے نا میرے پاک نبی دے چہرہ مبارک دے ابو بکر دے آنسو ڈگ پہ اٹھایا نہیں تکلیف برداشت کر رہی ہے میرے ابو بکر نبی نو اٹھایا نہیں پر جدوں آنسو میرے آقا دے چہرہ پاک دے گرے آقا اٹھ جاندے نے آقا بیدار ہو جاندے نے فرماتے نے پیارے ابو بکر یار کی ہویا ہے پیارے کیوں رو رہا ہے حضرات پھر میں کیوں نہ کہواں اور رون والا روندہ ہے بیٹا روندہ ہے ان دے آنسو ماں دی گود تے گر دینے بیٹا روندہ ہے ان دے آنسو باپ دے چہرے تے گر دینے او کوئی روندہ ہے کربلا دی زمین اتے میرا حسین روے انہاں دے آنسو کربلا دی مٹی
مٹی تے گر جان علی روے انہاں دے آنسو کوفے دی مٹی تے گر جان ابو بکر میں تواڈی عظمت تے شان تے مرتبے تو صدقے جاواں ہائے میرا ابو بکر روے ابو بکر دی اکھاں دے آنسو کتنے قیمتی نے میرے صدیق دے آنسو زمین تے نہیں گر رہے میرے صدیق دے آنسو میرے محمد پاک دے چہرے تے گر رہے نے آقا پوچھ دے نے پیارے ابو بکر کی ہویا ہے ہم دے نے محبوبہ اے سراخ وچوں کوئی موزی جانور بار بار ڈنگ مار دے ان دے ڈنگ مارن دی وجہ نہ میرے جسم تے زہر تکلیف پہنچ گئی ہے آقا فرمان لگے میں نو دس کتھے ڈنگ وجے ہے کتھے تکلیف ہو رہی ہے میں صدقے جاواں اللہ تے پاک نبی اپنا لب مبارک کڈیا ابو بکر دی وہ تکلیف والی جگہ تے میرے نبی نے لب لایا نبی پاک نے تھک لایا اللہ پاک نے پیارے صدیق دیاں ساریاں تکلیف آئی ایک لمحے وچ ختم فرما دیتیاں او لوگو اے میرے نبی دا تھک ہو جے میرے آقا دا لب ہووے جیڑا میاں کوڑے کھوچ نبی پاوے رب مٹھا کر دے وے میرے نبی دا تھک ہو جے جیڑا جابر دی ہانڈی وچ پاوے ہزار بندہ کھا جاوے میرے نبی دا تھک ہووے جیڑا خیبر دے موقع دے علی دی آنکھ دے لگے رب دردہ مکا دے وے آجو ہوئی تھک جے جیڑا ہجرت دی رات غار اندر ابو بکر دی اڈی تے لگے تے رب زہرہ دور کر دے وے اللہ اللہ کچھ دیر گزری نا 3 راتاں میرا نبی تے ابو بکر اس غار اندر رہنے کافراں پچھا کیتا ہے قدمہ تے نشان ویندے اے غار سور دیاں بلندیاں تے پہنچ جاندے نے اللہ اللہ انج میرے آقا ابو بکر غار دے اندر کافر غار تے کھلوتے قاتل غار تے کھلوتے نبی تے صدیق دے دشمن غار دے اوپر کھلوتے نے انج پیارے ابو بکر نے اپنی نظر ذرا تاکی دیئے انہا کافران دے غار وچ پیر نظر آئے تے حضرت ابو بکر رضی اللہ تعالی انو پریشان ہو جاندے نے آقا فرماندے نے ابو بکر کی ہویا محبوبہ اے دشمن آگئے نے اگر انہا تھلے بے گیا تے اساڈا کی بنے گا واہ میرے یا ربا رب نے قرآن بنا دیتا اللہ فرماندے نے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن اذ یقول لصاحبہ لا تحزن اللہ دے پاک نبینا حضرت ابو بکر نو فرما لگے او میرے ساتھی لا تحزن ان اللہ معنا غم نہ کر اللہ ساڈے نالے اللہ ساڈے نالے ابو بکر غم نہ کر او غم دوسرے دی تکلیف دا ہوندا ہے میرے ابو بکر نو اپنی جان دا فکر نہیں حضرات فکر کیتا ہے تے آمینہ دلال دی جان دا فکر کیتا ہے نبی تسلیاں دے رہنے لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر
रब साडे नाल फरमांदे ने गार अंदर सन बहुत सुरागा गार अंदर सन बहुत सुरागा ते जो नजरी आया चादर पाड़ सिद्दीक प्यारे सारियां बंद कराया डंग कीता सब अबू बकर नू ते हंजू हो गए जारी कतरे गिरे नबी दे मुख ते कतरे गिरे नबी दे मुख ते जाग उठे अखबारी हुक्म कीता है यार प्यारे हाय हाय हुक्म कीता है यार प्यारे ते की गम आया तैनो पैर हटा के ये सब वखाया इस डंगिया जे मैनू ते दर्द मुकाम अबू बकर नू लब हजरत ने लाया दर्द दूर होया उस वेले और दर्द मुकाम अबू बकर नू ते लब हजरत ने लाई दर्द दूर होया उस वेले ते पीड़ न रह गई काई नबी तसल्लियां दे रहे ने ला तहज़न इन्नल्लाह माना ओ मेरा अबू बकर ते ऐसा सहाबी है सान यस नहीं ने इज़हुमा फिल गार ऐसे सहाबी जिन्होंने रब दा कुरान सहाबी कह रहा है ओ जालिमा ओ सहाबी दी शान अंदर मुकाम अंदर मर्तबे अंदर शक करने वाले हज़रत अबू बकर नू ते रब दा कुरान सहाबी कह रहे हैं गार विचों निकले उन मदीने वल चल पैने गार विचों निकले मेरे आका मदीने वल चले अल्लाह अल्लाह हज़रत अबू बकर चल दे कदी मेरे आका दे अगे चलन लग पैंदे कदी मेरे आका दे पीछे चलन लग पैंदे कदी मेरे महबूब दे अबू बकर सज्जे ते खब्बे चलन लग पैंदे आका फरमांदे ने अबू बकर प्यारिया की गल है यार कदी अगे होना है कदी पीछे चलना है कदी सज्जे ते कदी खब्बे जाना है यार यारी दा पक्का सिद्दीक है ना आंदे ने सोनिया जदों मैं खतरा महसूस करना कोई पिछों दुश्मन ना आ जाए आका मैं तुहाडे पीछे हो जाना जदों मैं खतरा महसूस करना कोई दुश्मन सामने ना आ जाए मैं अगे हो जाना कदी खज्जे सज्जे ते खब्बे हो जाना ओ लोगों पता ये लगिया हज़रत अबू बकर नू अपनी जान दा फिक्र कोई नहीं फिक्र कीता ते आमिन अब्दुल्लाह दी जान दा फिक्र कीता मदीना पाक पहुंच जांदे ने अल्लाह अल्लाह कबाब बस्ती दे अंदर मेरे आका ठहरे ना लोग इस्तकबाल कर रहे ने लोग मुलाकात वास्ते आ रहे ने उन लोगों नू पता कोई नहीं अजे वेखिया कोई नहीं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कौन है इंज आका भी बैठे ने नाल नबी दा यार गार अबू बकर भी बैठा है हज़रत अबू बकर नो लोग नबी समझ के आके मुसाफा कर देने आके मुलाकात कर देने हज़रत अबू बकर समझिया इन्हां लोकां नू अजे पता नहीं लगिया वाह अबू बकर मैं तुहाडी मुहब्बत तो सदके जावा इंज चादर चुकी
حضرت ابو بکر نے چادر چکی تے میرے پاک نبی تے انج کر دیتی ہے، دھوپ بھی آئی ہے تاکہ لوگاں نو پتہ لگے او چادر لے کے کھڑا ہون والا اے غلام ہے جن دے اتے چادر کیتی جا رہی ہے آقا ہے، لوگاں نو پتہ لگ جائے چادر دا سایہ کرنے والا اے شاگرد ہے جن دے تے سایہ کیتا جا رہے ہے، اے استاد ہے جڑا سایہ کر رہے ہے، اے مرید ہے جن دے تے سایہ کیتا جا رہے ہے، او اے جگم دا پیر ہے۔ حضرات کون؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میدان بدر نبی دے نال او جتھے جتھے بھی نظر مارے گا سفر ہوئے حضر ہوئے میرے نبی دے نال تینوں حضرت ابو بکر کھڑے نظر آنگے۔ میدان بدر میرا نبی 313 لے کے بدر دے میدان اندر پہنچے، ادھر کافران دا 1000 دا لشکر ہے، نبی پاک نو بڑا فکر بڑے پریشان نے، رات دا ٹائم ہو جاندہ ہے، میرے آقا نے نا انج اپنے کندیاں تے چادر مبارک رکھی ہے، رب کے روئی جاندے نے، رب کے دعا کری جاندے نے، میرے آقا نا آمدنی عرشہ والیا اے کوئی میری کمائی جیڑی میں اس میدان اندر لے کے آ گیا، اللہ 313 میری کمائی میں لے کے آ گیا، میرے ربا آج جے مارے گئے تیرا نام کون لوے گا؟ نبی رو رو کے رات دعا پہ کر دینے، ہائے ہائے او میرا صدیق نبی دا رونا ویکھن والا، میرے صدیق نبی دے آنسو دیکھ رہنے، روم دیا نبی پاک دے کندیاں تو چادر گر لگ دیئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی انہوں نے چادر نو سنبھالیا، چادر نو پکڑیا، نال آندے نے سونیا نہ پریشان ہو، تسا جو منگے اللہ قبول فرما لے گا، اللہ مدد فرما دے گا۔ حضرات کون؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے متعلق میرے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ میں ہر ایک بندے دے احسان دا بدلہ دنیا تے دے چلیا، پر ابو بکر دے میرے تے احسان اتنے نے، ابو بکر دے میرے تے احسان اتنے نے، میں انہوں دنیا وچ بدلہ نہیں دے سکتا، انہوں بدلہ لے کے قیامت دے دن رب کو لو دیوانگا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بڑائی اللہ دا خوف رکھن والے، رب کو لو ڈرن والے، موجی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے میرے ابا جان نے اپنے گھر دے ایک کونے وچ مسجد بنائی، ان دے اندر ابا جان نماز پڑھ دے، ان تے قرآن دی تلاوت کر دے، فرمان دیا نے دل نبی پاک دے یار ابو بکر دا اینا نرم، قرآن پڑھ دے تے رو پہندے، قرآن دی تلاوت کر دے، اکھاں دے آنسو چل جاندے، قرآن پڑھ دے ابو بکر روم دے، مکے دیاں عورتاں مکے دے بچے او حضرت ابو بکر دا اے منظر ویم دے تے او بھی رو پہندے، او بھی رو پہندیاں، اینا رب دا خوف دل وچ رکھن والے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، پھر رب دی راہ اندر میرا صدیق سخاوت بھی کرنے والا، اوے سخی بھی بڑا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ایک دن پاک پیغمبر علیہ السلام نے صدقہ خیرات واسطے آپ نے اعلان فرمایا، لوگ صدقہ خیرات لے کے آ رہے ہیں، حضرت ابو بکر فرمان دینے حضرت عمر کہہ لگے اس موقع تے میرے دل وچ خیال آیا آج موقع بن گیا
میرے کول مال و دولت بھی ہے وے تے نیکی اندر اج میں ابو بکر تو اگے نکل جاواں گا۔ اللہ اللہ، اور صحابہ دا مقابلہ اور کبوتر بازی دا نہیں سی، صحابہ دا مقابلہ کتے لڑان دا نہیں سی، صحابہ دا مقابلہ پتنگ بازی کرن دا نہیں سی، صحابہ دا مقابلہ اور نیکی دا مقابلہ ہوندا۔ حضرت عمر فرماندے نے میں سوچیا اج پیارے ابو بکر نالو میں نیکی تو اگے نکل جاواں گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے سارے گھر دا مال اکٹھا کیتا، ادھا گھر مال رکھیا، ادھا چکیا تے میرے پاک پیغمبر دی خدمت پاک وچ حاضر ہو گئے۔ آقا فرماندے نے عمر کی لے کے آئے ہے اپنے بال بچے واسطے گھر کی چھڑ کے آئے ہے۔ حضرت عمر کہہ لگے محبوبہ جتنا میرے گھر دا مال سی ادھا میں تہاڈی خدمت وچ لے آندا ہے، ادھا بال بچے واسطے رکھیا۔ میرے آقا فرماندے نے ٹھیک ہے۔ اسی دوران حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی تشریف لائے آئے، مال سارا میرے پیغمبر دے قدمہ تے ڈھیر کیتا۔ میرے آقا فرماندے نے ابو بکر کی لے کے آئے تے کی گھر چھڑ کے آئے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پتہ ہی کی آندے نے سونیا جنہ مال سی او میں تواڈے قدماں وچ رکھ دیتا ہے، مال تواڈے قدماں وچ ڈھیر کر دیتا ہے۔ آقا فرمان لگے ابو بکر یار گھر کی چھڑے آئی بچیاں واسطے کی چھڑ کے آیا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ جواب دینے سونیا مال تواڈے قدماں وچ رکھیا ہے، گھر چھڑ کے آیا، رب دی محبت تے رب دے رسول دی محبت چھڑ کے آیا۔ جدو اے فرمایا نا تے میرے ابو بکر نے منظر ویکھیا تے کہہ لگے اوے میں کدے بھی نیکی وچ ابو بکر تو اگے نکل سکدا، میں کدے بھی نیکی دے اندر ابو بکر تو اگے نہیں نکل سکدا۔ اللہ اللہ یار وہ ابو بکر جنوں میرے نبی نے عتیق پیا عتیق فرمایا، لقب عتیق دیتا کیوں؟ میرے محبوب فرماندے نے اے ابو بکر تینوں بشارت ہوئے ابو بکر تیرے واسطے خوش خبری ہوئے، اللہ نے تینوں جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے۔ جہنم دی اگ تو آزادیاں دیاں بشارتا نبی اپنے یار نو دے رہنے، جنت دیاں بشارتا میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت وچوں صدیق نو دے رہنے۔ ایک مرتبہ نہیں کئی مرتبہ میرے آقا نے ابو بکر نو جنت دیاں بشارتاں سنائیاں۔ ایک دن نا میرے پاک پیغمبر فرما رہے ہیں جیڑا بندہ جوڑا رب دی راہ وچ خرچ کردا ہے انہوں جنت دے دروازے تو پکاریا جائے گا۔ میرے محبوب نے فرمایا نماز پڑھن والا انہوں نماز دے دروازے تو جنت اندر پکاریا جائے گا، روزہ رکھن والا انہوں باب الریان دے دروازے جنت والے تو پہنچایا جائے گا، صدقہ خیرات کرنے والا انہوں جنت دے صدقہ خیرات والے دروازے تو پکاریا جائے گا، شہید انہوں اس دروازے تو پکاریا جائے گا۔ میرے پاک نبی نے جدوں اے فرمایا تے حضرت ابو بکر کو رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا او جنت دے دروازے ایک تو ہی داخل ہونا ہے، 8 دروازے جنت دے نے، اور ہر دروازے وچوں تے داخل نہیں ہونا۔ محبوبہ جانا تے
ایک دروازے وچوں ہی ہے، پر سونے آئے تے فرماؤ کوئی ایسا خوش نصیب بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازے وچوں آواز پیندی ہوئے گی، ہائے ہائے جنت دے 8 دروازے وچوں سونے جنوں آواز پائے آ میرے وچوں جنت وچ داخل ہو جا۔ میرے آقا فرماندے نے ہاں ابو بکر مینوں امید ہے او تو بھی ہوئے گا، تو اونا لوگاں وچ ہوئے گا جنوں جنت دے 8 دروازے تو آواز پہ گی۔ یار کمنی شان حضرت ابو بکر دی، کمنا مقام تے عظمت حضرت ابو بکر دی، جنوں جنت دے 8 دروازے وچوں آوازاں پین قیامت نو آئے ابو بکر میرے وچوں داخل ہو۔ دوجا دروازہ کہے ابو بکر او نبی دیا یارا میرے وچوں جنت وچ داخل ہو جا۔ سبحان اللہ سبحان اللہ، میرے پاک پیغمبر دے پیارے یار حضرت ابو بکر نیکی نو بڑی پیارے نیکی کرنے والے، نیکی کرنے واسطے کوشش کرنے والے۔ ایک دن نا آقا تشریف فرمانے صحابہ دا مجمع لگیا ہویا ہے تے آقا فرمان لگے میرے صحابہ مینوں یہ دسو آج روزہ کن نے رکھے ہے، روزہ کن نے رکھے ہے؟ تے حضرت ابو بکر نفلی روزے دی گل فرضی تے رکھ دے گل نفلی روزے دی ہو رہی ہے۔ میرے آقا فرماندے نے آج روزہ کن نے رکھے ہے؟ حضرت ابو بکر آمدے نے محبوبہ میں روزہ رکھے آئے۔ میرے آقا نے پھر فرمایا آج مسکین نو کھانا کن نے کھلایا ہے؟ حضرت ابو بکر پھر آمدے نے سونیا میں مسکین نو کھانا کھلایا ہے۔ تیسری مرتبہ میرے پاک نبی نے فرمایا آج بیمار پرسی کر کے کون آیا ہے؟ حضرت ابو بکر پھر آمدے نے سونیا میں بیمار پرسی کر کے آیا۔ میرے آقا نے چوتھی مرتبہ فرمایا میرے صحابہ کون ہے جڑا آج مسلمان دا نماز جنازہ پڑھ کے آیا ہے؟ میرا صدیق پھر کھڑا ہویا اللہ دے نبی میں جنازہ بھی پڑھ کے آیا میں صدقے جاواں۔ میرے پاک نبی نے فرمایا ایک دن اندر جس بندے تے 4 عمل جمع ہو جا ایک دن وچ جیڑا 4 عمل کرے وہ جنتی ہے۔ آئے میرا ابو بکر ایک دن اندر 4 عمل کرنے والا نبی فرما رہے نے ابو بکر جنتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر انجود پہاڑ تے کھلو اوے نبی نو رب بھی صدیق کہہ رہا ہے، نبی نو میرے پیارے ابو بکر نو رب بھی صدیق کہے، میرے ابو بکر نو نبی بھی صدیق کہے۔ او پہاڑ تے آقا کھلوتے پہاڑ ذرا ہل دائے، میرے نبی نے قدم ماریا فرماتے نے او پہاڑا تھم جا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھلوتا ہے، ایک صدیق کھڑا ہے، 2 شہید کھڑے نے۔ او دو میرے نبی نال ابو بکر نے، میرے نبی نال پیارا عمر تے عثمان ہے۔ پتہ چلیا نبی پاک دی زبانوں ابو بکر نو صدیق گیا تے رب کی فرماندے نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔
نبی تو بعد صدیق دا مقام ہے اور روئے زمین تے ساری کائنات دا میرے نبی تو بغیر انبیاء دی جماعت تو بغیر میرے نبی دی ساری امت دا ایمان ایک پاسے اور کلے ابو بکر دا ایمان ایک پاسے ساری امت دا ایمان مل جائے میرے صدیق دے ایمان دا مقابلہ ہو سکتا نہیں جے ہو سکتا اللہ اللہ کون ابو بکر میرے ابو بکر اندر صفتہ بڑھیا رب دا قرآن آکھے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین ابو بکر دے اندر یہ ساریاں صفات یہ ساریاں صفتہ رب نے پایا پھر رب بشارتہ کیوں نہ دے وے میں تیز واسطے اللہ اور شاگردی جمنانے شاگردی جمنانے میرا ابو بکر کدی ویکھے تینو نماز پڑھ دے نظر آن رات نو میرا صدیق رب کے قیام کردہ نظر آئے کدے رکوع کر دے نظر آئے صدیق کدے سجدے پیا نظر آئے کدی رب دی رات مال لٹام دا نظر آئے کدی میرے ابو بکر غریبان الحمدردی کر دے تینو نظر آئے میرا صدیق نا نبی دے نال کدے تینو مکے نظر آئے نبی دے نال کدی غار سور دیاں بلندیاں تے نظر آئے تو صدیق نو ویکے میرے نبی دے نال کدے بدر وچ نظر آئے میرا صدیق نبی نال کدی احد میدان وچ نظر آئے میرے صدیق میرے مصطفیٰ نال تبوک دے میدان وچ نظر آئے حنین دے مکان وچ نظر آئے میرا محبوب میرے صدیق نا خیبر خندق خیبر دے موقع دے تینو نبی دے نال نظر آئے او بیت رضوان اندر ابو بکر میرے نبی دے نال نظر آئے کیڑی جگہ ہے جتھے نبی ہے تے میرا صدیق نہیں فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دیوارے دے بیتی نبی دیاں فوجا کے تارام دے ساتھی راتام دے ساتھی نہارام دے ساتھی اور سفر حضر دے خارام دے ساتھی جو نبی دے صحابانو مندہ سناسی جو نبی دے صحابانو مندہ سناسی او شیطان بے ایمان جہنم نو جاسی لا الہ تنصرو فقد نصر اللہ اذ اخرج الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا کون ابو بکر میرے آقا بیمار ہو گئے آخری بیماری میرے آقا کو لو اٹھیا نہیں جاندہ آقا پتہ ہی کی فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالنار اے میری عائشہ اپنے باپ ابو بکر نو کہو صحابہ نو نماز پڑھا دین صحابہ نو اوے کملیا تو میرے صدیق
صدیق دی خلافت دا انکار کرنا ہے، ابو بکر دی امامت دا انکار کرنا ہے، کیویں انکار کر سکنا ہے؟ میرے پاک نبی نے تے اپنی زندگی پاک اندر اپنے مصلے تے امامت واسطے کھڑا کیتا ہے تے ابو بکر صدیق نو کھڑا کیتا۔ میرے پیغمبر دے چاچا عباس بھی ہے سن، میرے پیغمبر دے چاچا دا بیٹا عبداللہ بن عباس بھی موجود سن، میرے پیغمبر دا پیارا داماد عثمان موجود ہے، میرے مصطفیٰ دا پیارا داماد علی شیر خدا موجود ہے، لیکن اپنی زندگی پاک اندر میرے نبی نے مصلے تے امامت واسطے اگر کھڑا کیتا ہے تو ابو بکر نو کیتا ہے، تاکہ کائنات دے انساناں نو پتہ چل جائے نبی تو بعد اگر خلافت دا کوئی حق رکھتا ہے تو ابو بکر صدیق رکھتا ہے۔ یار نبی دی زندگی اندر ابو بکر امامت کروان، صحابہ نماز پڑھن، پھر آخری نماز میرے پاک نبی دی زندگی پاک اندر فجر دی نماز ہے، ابو بکر صحابہ نو مسجد نبوی اندر فجر دی نماز پڑھا رہنے، امامت کروا رہنے، میرے پاک نبی نے اپنے حجرہ مبارک دی اس کھڑکی تو پردہ اٹھایا، ویکھیا کہ صدیق نماز پڑھا رہنے، پچھے صحابہ پڑھ رہنے، اے منظر ویکھ کے میرا نبی مسکرا اٹھا، میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی، اے نبی خوش ہوئے اپنے ابو بکر نو صحابہ دا امام بنا کے، کالیا تو بیٹھنا ہے، تو ماتم کرنا ہے، میرے صدیق دی امامت تے، میرے صدیق دی خلافت تے تو پٹنا ہی پٹ جا، تینوں نہیں روک دے۔ اسی تے کہاں گے اور پٹ، اپنا سینہ پھاڑ، اپنے سینے تے سر تے جتیاں مار، اونی دیر مارے گا جنی دیر سینے اندر صدیق دا بغض ہوئے گا، جن دے سینے اندر نبی دے یار ابو بکر دا بغض نہیں، وہ سینہ جو بھی نہیں کر سکتا، جن دے سینے اندر میرے عمر دا بغض نہیں، وہ پیٹ نہیں سکتا، جن دے سینے اندر نبی دے دورے داماد عثمان دا بغض نہیں، وہ پیٹ نہیں سکتا، پٹے دا کون؟ جن دے سینے اندر صدیق دا بغض ہے، پٹے دا کون؟ ماتم کون کرے گا؟ جن دے سینے اندر عمر دا بغض ہے، ماتم کون کرے گا؟ جن دے سینے اندر نبی دے دورے داماد عثمان دا بغض ہے، جن دے سینے اندر میری ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا، جن دے دل اندر میری ماں دا بغض ہوئے گا، وہ پیٹتا رہے گا، انی دیر پیٹتا رہے گا جنی دیر صحابہ دے بغض تو سینہ صاف نہیں ہوئے گا، پیٹتا پیٹتا مرتے جائے گا۔ لیکن حضرت ابو بکر نو تے میرے نبی نو جدا کر سکتا، اور کوئی کالا جدا نہیں کر سکتا۔ حضرت ابو بکر تے اتنے نرم دل، اتنے سادگی زندگی گزارن والے، کیوں نہ مسکینی دی زندگی پسند کر دے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے، سوموار دا دینے میرے باپ نام انج لیٹے نے، بخار بڑا ہے، طبیعت بڑی نازک ہے، تے حضرت ابو بکر اپنی بیٹی عائشہ صدیقہ نو پوچھن لگے، عائشہ بیٹی اج کی وارے، بیٹی اج کی وارے؟ ابا جی اج سوموار دا
دا دن کی ہے سوموار دا دن ہے تے پیارے ابو بکر آمدے نے اے میری بیٹی پیاری عائشہ اللہ دے پاک نبی کس دن فوت ہوئے ابا جان نو کہہ لگیا سوموار دے دن اللہ دے پاک نبی فوت ہوئے میرے پیارے ابو بکر آمدے نے بیٹی مینو انج لگ دے جویں میرا بھی اجا کری ویل ہے سوموار نو آقا فوت ہوئے بیٹی مینو انج پہ لگد ہے جویں میں بھی فوت ہو جان والا اللہ اللہ نال اس موقع تے باپ اپنی بیٹی نو کی کہندے نے حضرت ابو بکر فرمان لگے اے میری بیٹی آ جڑی چادر میں اپنے اوپر لئی ہے زعفران دے اینو داغ لگے ہوئے نے میری یہ بیٹی ہے جدو میں فوت ہو جاواں ایک کفن واسطے چادر لے لینا پوچھیا نبی دی چاہ کنے کفن دیا چادرہ ماں جی آمدیاں نے محبوب میرے ابا جان اللہ دے نبی نو تینہ چادرہ وچ کفن دیتا گیا جن دے وچ کمیز بھی کوئی نہیں تے پگڑی بھی کوئی نہیں تینہ چادرہ دا کفن دیتا گیا آئے میرا صدیق ڈل جاندے اکھاں برس جاندیاں نے اور 2 سال سوا 2 سال خلافت کرن والا ابو بکر آخری ویلا ہے اور انہوں حکمران کہندے جے عیاشیاں کرن والے پاکستان دے بدماش حکمرانوں حکمران حاکم جے مدینے دا آخری ویلا ہے تے بیٹی نو کہہ لگے میری بیٹی عائشہ جڑی میری چادر ہے جنوں زعفران دا داغ لگے ہوئے نے بیٹی میں فوت ہو جاوا 2 چادر نویاں لے کے ایک ہے میری پرانی چادر دھو کے اینو میرے کفن میں شامل کر لینا بیٹی عائشہ اے میرے ابا جان کیوں تواڈے واسطے نویں کفن دیاں چادراں دا انتظام کوئی نہیں تے باپ ابو بکر کہہ لگے اے میری بیٹی عائشہ اے میری پیاری عائشہ جیڑا زندہ بند ہے انہوں ضرور تا نوے کپڑے دیا مرے بندے نو نوے کپڑے دی کی ضرورت انہوں بیپ لگ جائے گا اس چادر نو مٹی لگے گی اس چادر نو بیپ لگ جانا ہے میری ہے بیٹی ہے میں فوت ہو جاوا اور میری پرانی چادر میرے کفن میں شامل کر دینا پھر بھائی پھر پیارے ابو بکر سوموار دا دن گزر جاندہ ہے سوموار نو آپ فوت نہیں ہوئے میرا صدیق منگل دی رات نو فوت ہو جاندے نے منگل دی رات فوت ہوئے اسے رات ہی آپ نو غسل دے کے جنازہ پڑھ کے آپ نو دفنایا گیا حضرت ابو بکر میرے پاک نبی دی عمر بھی 63 سال حضرت ابو بکر دی عمر بھی 63 سال واہ گل نصیبہ دیئے گل مقدرہ دیئے جیڑی معاشہ دے حجرے اندر قبر نبی دی بنی ہے اسے حجرہ پاک اندر قبر ابو بکر صدیق دی بن گئی اے زندگی دے بھی ساتھی مرن تو بعد حجرے وچ قبر دے بھی ساتھی کل قیامت نو اٹھن گے میرا نبی ہوئے گا ابو بکر عمر نال ہوئے گا حوض کوثر تے نبی جائے گا ابو بکر عمر نال ہوئے گا اوے دوستا ابو بکر نبی دا ایسا ساتھی بنایا میرے رب نے دنیا وچ بھی ساتھ رہے قبر وچ بھی ساتھی بن گئے کل قیامت نو رب دی جنت وچ بھی ساتھی بن جان گے آؤ اس واسطے لوگو نبی پاک دے پیارے یار حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی سیرت نو اپنائیے آپ دے کردار نو اپنائیے جویں محبت
اونا نبی پاک نال کیتی میں تے تو بھی آقا نال اوویں محبت کریے جی میں ابو بکر نماز پڑھی اوویں نماز پڑھیے جی میں قیام کیتا اوویں قیام کریے جی میں روزے رکھ دے رہے اوویں محبت نہ روزے رکھیے جی میں نبی دی شریعت دے ابو بکر نے عمل کر کے زندگی گزاری اگر تینوں سچی عقیدت پیار محبت ہے او کم کرتا جا جیڑا کم نبی دے صحابی ابو بکر نے کیتا ہے انشاءاللہ اے محبت کل قیامت نو جنت وچ پہنچا دے گی اللہ کل دعا ہے رب العالمین سانو اپنے نبی دے صحابہ نال سچی محبت پیار عقیدت رکھن دی توفیق عطا فرمائے اللہ ساڈی بھی زندگی اس طرح گزر جائے جس طرح نبی دے یاراں دی زندگی گزری دین اسلام تے اللہ ساڈی زندگی بھی دین اسلام تے گزر جائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین